اللہ پاک نے والدین دی تابعداری اور حسن سلوک کا ذکر کیا۔ گھر دے اندر جی تا بڑے ہونے، توجہ نہ ہٹے سو، گھر دے اندر جی تا بڑے ہونے، لیکن سب تو اعلیٰ مرتبہ مقام عہدہ جڑا ہے اماں تے بابے دا زیادہ ہونے۔ گھر دے اندر چار قسم دیاں عورتاں بھی ہونی ہیں۔ ایک گھر والی ہے، بھائی ہمشیرہ ہے، اور فرمایا بھائی اپنی بیٹی ہے، تے چوتھے نمبر تے ماں ہے۔ میں پوچھدا کہ جڑا مقام اماں دا ہے، کیا وہ گھر والی دا مقام ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا۔ جڑا مقام اماں دا ہے، کیا ہمشیرہ دا وہ مقام ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا۔ اور جڑا مقام اماں تے بابے دا ہے، وہ بیٹی دا بیٹے دا مقام نہیں ہو سکتا، کیونکہ اماں اور بابا جے کو والدین آکھیا ویندے، انہاں دا مقام، انہاں دی شان، انہاں دا مرتبہ، انہاں نال پیار، انہاں نال حسن سلوک دا حکم میرے اللہ نے سچی تے پکی لا ریب لا شکا بے عیب کتاب دے اندر حکم فرمائے۔ وَقَضَىٰ رَبُّكَ سبحان اللہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے محبوب تواڈے رب حکم اور فیصلہ کر چھوڑے۔ یہ سارا قرآن نبی دی شان تے نازل ہے۔ اللہ نے فیصلہ کر دیتے، فرمایا اللہ دی تابعداری، اللہ دی عبادت دے سوا کسے دی عبادت جائز نہیں۔ اللہ دے اگے جھکن دے علاوہ، سجدے دے علاوہ کسے دے اگے سجدہ کرنا جائز نہیں۔ فرمایا سجدہ رب دے اگے کر، یعنی عبادت رب دی کر، تابعداری محبت مصطفیٰ نال کر۔ اللہ دا خوف ہی ضروری ہے، اللہ دا خوف بھی ضروری ہے، عبادت بھی ضروری ہے، مصطفیٰ دے تابعداری بھی ضروری ہے، اور اللہ دی تابعداری عبادت تو بعد نبی سیدی تابعداری دا حکم ہے۔ نبی سیدی تابعداری تو بعد والدین نال حسن سلوک دا حکم ہے۔ حسن سلوک، حسن سلوک، توجہ نہ ہٹا، حسن سلوک، پیار محبت والدین نال کر، ابے دا احترام کر، اماں دی خدمت کر، بلکہ حدیث پاک پڑھی جلا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم فرمایا جس گھر وچ ماں اور باپ ہوندا ہے، بیٹے دا حق ہے محبت والی نظر دے نال، پیار والی نگاہ دے نال ایک نظر دیکھے چا ایک حج مقبول دا ثواب ہے، ایک حج مقبول دا نبی سیدہ فرمان بیٹھا پڑھتا ہے، ایک حج مقبول دا ثواب ہے۔ میں پوچھدا اماں بھی ہوں ویڑے دے اندر، باپ بھی ہوں ویڑے دے اندر ہوں دے، اور فرمایا کہ ایک نظر دے بدلے کریم نبی فرما حج مقبول دا ثواب ہوتا ہے، تے اماں گھر چوے، باپ گھر چوے، ول ول دیکھو، ول ول دیکھو، وہ وقت نہیں رہا، میں کوئی گال کر گیا، وہ وقت نہیں رہا، بیٹا پڑھا لکھا ہو گئی، یا تاجر بن گئی، یا مالدار بن گئی، یا فرمائندہ سنگت ایسے لوگاں نال ہو گئی کہ فرمایا انہاں کو ترجیح دینا ہے، فرمایا والدین کو ترجیح نہیں دینا، والدین نال حسن سلوک نال پیش نہیں آندا، انہاں دی خدمت نہیں کرے گا، جنہاں دے بارے کریم نبی حسنین دے نانے فرمائے ایک نظر دے بدلے حج مقبول دا ثواب ہوندا ہے۔ صحابہ عرض کیتی آقا اے دوہے جی تے گھر دے اندر ہونے، اساں ول دیکھوں ول دیکھوں ول دیکھوں ول دیکھوں، حج دا ثواب ہو سی؟ سبحان اللہ۔
اے آج عمرہ کرنوانی عمرہ این وقت دی بات بیٹھا کرے نا کم از کم 2.5 لاکھ روپیہ عمرے دا لگ دے میں تا حج دی بات بیٹھا کرے نا فرمائے پیسے حسن رقم حسن درہم حسن دینار حسن ریال حسن فل ویسے کعبے دا حج کرا سے لیکن کائنات دے اندر کوئی نہیں جڑا تیرے حج دی قبولیت دی ڈگری دے وچ وہ جو ہے بلا جڑے تیرے حج دی قبولیت دی ڈگری ہمیں تو 2 لاکھ لاون عمر دا فرمایا 2.5 لاکھ روپیہ لاون ڈگری دیون والا کوئی نہیں لیکن امام الانبیاء تاجدار انبیاء حسنین پاک دا نانا تہاڈے تے میرے پاک نبی آقا کریم علیہ السلام دا فرمان ہے کریم نبی فرمایا اماں بھی گھر دے اندر باپ بھی گھر دے اندر ہوندا ہے اور فرمایا نہ والے ایک نظر کر ایک حج مقبول دا ثواب ہوندا ہے 2 نظر دے بدلے 2 حج مقبول دا ثواب ہوندا ہے عرض کیتی گئی آقا امت بابا اپنی ذات قربان ہوئے یا رسول اللہ کئی باری نظر میرے کریم نبی فرمائے 100 باری تک کو 100 حج مقبول دا ثواب ہوتا ہے 100 حج مقبول دا ثواب ہوتا ہے 100 باری تک کو آئے جدید دور دے اندر بندے کو والدین نال محبت نہیں جڑا خاص طور دے نوجوان طبقہ جنہاں کل تعلیم زیادہ ہو گئی جنہاں کل درہم زیادہ ہو گئی جنہاں کل پیسہ زیادہ ہو گیا بیوی کو دا عزت ریتی سچ بیٹھا دا منبر رسول تے بیٹھا بیوی نال تے محبتہ کیتیاں بیوی دیاں فرمایا کھاتے من گیدہ بیوی جی میں آکھیا ہوئے تے ہو گیا اما پوری چٹے پہ گئے والد فرمایا چٹی ڈاڑی ہو گئی عمر رسیدہ ہو گئے انہاں دی خدمت دا پتہ نہیں انہاں دے پیار دا پتہ نہیں حدیث پاک پڑھا ایمان تازہ میرے کریم نبی فرمایا من فضل زوجتہ علی امی فعلی لعنت اللہ والملائکۃ والناس اجمعین کریم نبی فرمایا من فضل زوجتہ علی امی جڑا بیوی دا مقام اونچا کرے سال ثواب دی محفل ہے بھائی شہد دے والد مرحوم مغفور دے واسطے دعا دی محفل ہے تے مائی والدین دا ذکر چھڑی بیٹھا فرمایا من فضل زوجتہ علی امی میرے کریم نبی فرمایا جڑا بیوی دا مقام گھر والی دا مقام اونچا کر دے وے تے والدہ دا مقام جکا کر دے وے والد دی خدمت نہیں کردا والدہ دی عزت نہیں کردا فعلی لعنت اللہ اس بندے تے اللہ دی لعنت ہے حدیث پاک اس بندے تے اللہ دی لعنت ہے جڑا ماں دا مقام اونچا نہیں کردا جیندا حق ہے فرمایا والدہ دا کے پہلا درجہ اللہ والدین دا ذکر کیتا ہے قرآن پڑھ اللہ دا سونا کلام ہے اللہ ارشاد فرمایا قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم اے قرآن اے سچی کتاب ذرا ایمان تازہ ہو سی اے محبوب اعلان کرو دنیا والیو امکان آباؤکم تھوڑی ماں تے باپ اے قرآن تھوڑی ماں تے باپ آباؤکم پہلے والدین دا ذکر آیا اللہ نے فرمایا چھوڑا دنیا والے کو دنیا والیو جڑا مقام فرمایا والدین دا ہوندا ہے جڑا فرمایا عزت والدین دی ہوندی ہے جڑا رتبہ والدین دا ہوندا ہے آباؤکم وابناؤکم کڑے دھیاں پتراں دا مرتبہ نہیں ہوندا آباؤکم وابناؤکم فرمایا جڑا مرتبہ ماں باپ دا ہے نا اولاد جتنی پیاری ہوگی جنا ٹائم ہے قرآن پڑھتا بیٹھا اولاد جتنی پیاری ہوئے جتنی محبوب ہے اولاد دی محبت چاہ کے والدین دی توہین نہ کرائے اولاد دی دور ایسا ہے اولاد دی محبت چاہ کے والدین دی توہین نہیں کرنی بلکہ عزت کرنی ہے اللہ نے والدین دا نام پہلے قرآن چ رکھ کے دس دیتے فرمایا اولاد بعد چے اما بابا پہلے اولاد بعد چے سیاب عرض کی دی حدیث پڑھلا سیاب عرض کی دی یا رسول اللہ 100 باری تک میرے نبی فرمایا 100 حج مقبول دا ثواب ہوندا ہے آج دے دور دے اندر لوگ فرمایا سے کم عقل ہو گئے ایسا فرمایا خیال نہیں رہا کوئی کسے کی پیر کول ویندا ہے کوئی کسے پیر کول ویندا ہے کہ دعا کرو میرا یہ کم ہوئے میں حدیث پڑھنا میرے قریب نبی فرمایا دعا الوالد لوالدین کا دعا نبی صلی اللہ علیہ وسلم لے امتی میرے قریب نبی
فرمایا جڑے وار گھر دے اندر والدین ہوئے والدہ ہوئے یا والد ہوئے فرمایا نہ دو وچ ایک جڑا موجود ہوئے فرمایا بیٹا انہاں دے قدمیں چاہ کے جڑی دعا منگواوے فرمایا جویں انبیاء بنی اسرائیل دے نبیاں دی دعا امت دے حق وچ قبول ہو دی آئی توجہ نہیں ساڑھا روز دا کام ہے آج میں جمعے دے ایک گھنٹہ تقریر کی تھی الحمدللہ روزے نال بیٹھا لیکن ساڑھی روز دا کام ہے سب پتہ لگ میں دے کیڑی محفل دے اندر بندے ایڈورے دے دے پرانا زمانہ ہے نا پرانا زمانہ گھڑے بھرے نہ گھڑے بھرے نلکا چلے نہ ہون کہیں گھارے چ نلکا نظر آسی اگر منہ کرے نا بے پاسے تے فرمان نلکا گھڑا نہ بھری دا جب تک ہوں پاسے نظر نہ کروا یعنی گھڑا ایڈے پیا تھی دے جڑے پاسے ہو یعنی جڑے پاسے عالم یا خطیب نبی دا فرمان پڑھے ہوں پاسے توجہ ہون ضروری ہے یا میں کو فتوہ دے وہ یا نسو فرمان نبی دے فرمان کنو اللہ دے قرآن کنو بھئی کوئی چیز دنیا کائنات کی چنگی ہے بس بھئی میرے لیکن ساڑھا حق بڑھتے ورنہ اللہ دا قرآن بھی سچا محمد دا فرمان ہی سچا ہی دعا والد لوالدین کا دعا نبی لے امتی بنی اسرائیل حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک جتنی نبی آئے ہر نبی اپنی امت واسطے دعاواں منگیاں فرمایا جی میں امت واسطے نبیاں دعاواں منگیاں امت واسطے نبیاں دعاواں منگیاں جی میں نبیاں دیاں دعاواں امت دیا کچھ قبول ہونیاں اما بابے دی دعا اولاد دیا کچھ ایویں قبول ہوں دیئے جی میں انہاں نبیاں دی دعاواں قبول ہونیاں دعا دے وارث دے گھر دے اندر اما بابا دے قدمائے چایا کر دعا منگوائی کر واللہ پکی بات والدین دعا منگے اما دعا منگے باپ دعا منگے اللہ رد نہیں کردہ قبول کردہ ہے کیونکہ فرمائے ماں باپ دی دعا جڑی ہوندی ہے بے لوس ہوندی ہے ماں باپ کی دعا بے لوس ہوندی ہے جنہاں کو کوئی لالچ نہیں ہوندا پیر کو دعا منگا پیسے دی خاطر یا ککڑ تے مرغیاں دی خاطر یا بکریاں دی خاطر پیر دعا بیٹھا منگدا ہے اما ہوئے فرمایا جڑی نہ بکرے دی لوڑ ہے نہ پیسے دی لوڑ ہے اما فرمایا تو سفر دے وچ اما تے بابا گھر وچ بیٹھ کے تیرے واسطے دعاواں واسطے آتے چینن یا اللہ پروردگار میرا بیٹا فرمایا سفر تے پہنچیا ہے ماں باپ دے دل وچ ہوئی دعا ہوندی ہے خیر نال ونجے تے خیر نال آوے اما بابا تے دعا کر سکدا ہے بلکہ حدیث پاک دے اندر آندے اما بابا دنیا تے زندہ ہے خدمت کر دنیا تے زندہ ہے خدمت کر جے عالم برزخ دے اندر تیرا ونج لائے وال فرمایا انہاں دی قبر تے ون تے فرمایا کچھ پڑھ زیارت کر وہ بھی ثواب ہوتا ہے میں کہ حدیث پڑھدا بلکہ با یزید بستامی رحمت اللہ علیہ اللہ والا جنہاں کو مقام ملے مشہور بات ہے جنہاں کو عظمت ملی ہے جنہاں کو شان مل ہے جنہاں کو مرتبہ مل ہے با یزید بستامی رحمت اللہ علیہ آپ فرمائے راتہ میں چوئے کرات آئی راتہ میں چوئے کرات آئی کیڑی کڑی رات دی بات عرض کرا امام رمضان نے شریف دیا ساریاں راتاں برکت والیاں بھائیو رمضان شریف دا بھی برکت والا رات بھی برکت والی صبح بھی برکت والی تہجد دا ویلا ہی برکت والا ہے سحری دا ویلا ہی برکت والا ہے اور رمضان دے سارے ٹائم برکت والے بلکہ حدیث پاک دے اندر آندے کریم نبی فرمائے روزے دار روزہ رکھتے ستایا ہوندے سمندر دریاواں دیاں مچھلیاں روزے واسطے دعاواں کر دیاں نے سمندر دیاں مچھلیاں حالی کچھ بندے دی توجہ نہیں سمندر دیاں مچھلیاں روزے دار واسطے دعاواں مگدی نے اور بخشتی دعاواں سمندر دیاں مچھلیاں کریں روزے دار واسطے تے رات تے برکت والی ہوندی ہے دن دی برکت والا ہوندا ہے حضرت بھائی عزیز بستانی رحمت اللہ علیہ آپ فرمایا رات دا ویلا ہے میرا بچپنا اما پاک رات تے جاگی ہے تے فرمایا بھائی عزیز پانی توجہ نہیں با یزید پانی میں پوچھنا کوئی ہے خوش قسمت خوش بختو بیٹا اما پانی منگے تے پانی پیش کرے ابا وضو واسطے پانی منگے تے فرمایا بیٹا پیش کر دے وے ایم دے آنکھیں لگدا ہے پیے دے آنکھیں لگدا ہے علاقے دے ذمہ دار دا آنکھاں بندا ہے بیوی دا آنکھاں بندا ہے والدین اما بابے دے اف تک نہ قرآن دے اف تک ناک ایتھے جھڑکا دیندا ہے ایتھے ہوں دیاں باتاں کردا ہے لیکن با یزید بستامی دی اما تویلہ ایک واری آنکھیں با یزید عرض کی تھی جی اماں جی فرمایا پانی
کیڑی بات عرض کراں توجہ آپ فرمایا بیٹا پانی بایزید بستانی رحمت اللہ علیہ آپ فرمایا میں پانی تلاش کیتا ہے گھر دے اندر پانی نہیں ملدا پانی نظر نہیں آیا میں کہ اماں پانی منگے رات دا ویلا جے ماں پانی منگے پتر کون ہے جڑا نافرمان ہوئے تے پیش نہ کرے جڑا فرما بردار بیٹا ہوندا ہے او ماں کول پانی ضرور پیش کردا ہے ماں باپ دی خدمت ضرور کردا ہے بایزید بستانی رحمت اللہ علیہ آپ فرمایا پانی دور گیا تے پانی گھننا ہے اگے جو آیا اماں سو چکی آئی اماں نو نیندر آ چکی آئی اور راتاں ساریاں برکت والیاں ہوندیاں نے لیکن بایزید دی وہ رات بڑی برکت والی آئی جس رات اماں دے جاگن دے کانگے جو پانی چاہ کے کھلوتا رہیا میاں صاحب فرمایا میں سنی آئے میرا سونا مائی میں سنی آئے میرا سونا مائی تو ملنے پچھلیاں راتے ہکائی آس تیری وچ سجنا میں کٹھن کئی جگراتے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ فرمایا میری اماں تہجد گزار آئی میں پوچھنا جے ماں تہجد گزار ہوئے پتر پاپا فرید ہوتا ہے ماں عبادت گزار ہوئے پتر خواجہ فرید ہوتا ہے ماں عبادت گزار ہوئے پتر حافظ جمال اللہ ملتانی ہوتا ہے ماں عبادت گزار ہوئے پتر فرمایا خواجہ غلام فرید کوٹ مٹھن شریف والے ہوتے ہیں کہ فرمایا جہاں ماہی گود ماں دی درسگاہ پہلی ہی گود ماں دی درسگاہ پہلی اتو زندگی دا نصب العین بن دے اتو پاپا تے خواجہ فرید بن گے دکھی دلہ واسطے چین بن دے جے شرم و حیا دی پیکر ماں ہوئے پتر غوث الثقلین بن دے سیدہ خاتون جنت جے ماں ہوئے پتر سخی لال حسین بن دے سیدہ خاتون جنت جے ماں ہوئے یہ تبا یزید گستامی رحمت اللہ علیہ دے اممہ دا ذکر بیٹھا کرے نا حسین دی ماں تے حسین دی ماں حسین دی مقام تو اچھا ہے حضرت با یزید گستامی رحمت اللہ علیہ فرمایا میں رات تا جاگ دا ہویا رات تا جاگ دا ہویا اممہ واسطے پانی تلی ترک دے کھلوتا ہویا میری اممہ تہجد گزار آئی میری اممہ تہجد گزار آئی عبادت گزار آئی میری اممہ جاگیے تے جاگ کے نظر اٹھائی ماں باپ دی نظر ہوئے اللہ دے رام تامسدیاں نے اممہ دی نظر آئی تے فرمایا با یزید کھلوتا ہویا ہے عرض کی دی امی جان میں کھڑا ہویا جڑویلے دا کھلوتا ہے امی جان جڑویلے تو سا پانی منگائے با یزید پانی گھن کے آیا ہے ستا کوئی نہیں فرمایا بیٹا آج ایویں کر جی پہلے میں پیاس بجھاواں پانی پی کے آج با یزید دی ماں پیاس نہیں بجھے دی آج اس پانی جڑا چاہ کے کھلوتا رہی ہے آج اس پانی دے نال تیری ماں وضو کر کے تہجد وضو کر کے تہجد ادا کر دیے تیری بلندی واسطے دعا مائی مانگ رہی دعا ماں دی دعا میرے نبی فرمائے ماں دی دعا تہجد دا ویلا نور حضور دا ویلا اللہ اکبر با یزید بستامی دی اماں فرمائے تہجد دی پڑھی تہجد پڑھ کے ہاتھ چاہے تو دعا منگی بے نیازا فرمائے دن میں تیری فرما برداری کر دیا با یزید بھی تیرا فرما بردار ہے تے ماں بھی ماں دا بھی فرما بردار ہے بے نیازا میں دعا منگ دیا بلند مرتبہ تاک فرما اماں دی دعائی اسمانہ نو چیر کے پار نکل گئی میرے نبی فرمایا اماں دے قدمہ چایا کر دعا منگئی کر باوے چٹے وال ہو گئے میں بوڑی ہو گئی ہوئے ایمیں سمجھیا کر او ویلائی میرا بچپن آئی اماں جوان آئی قرآن بیٹھا پڑھتا قرآن او ویلائی اماں جڑے فرمایا طاقتور جوان آئی باپ جوان آئی بچہ فرمایا معصوم آئی گود دی اندر جڑا فرمایا رویا فرمایا اماں دودھ پلاوے آؤ ویلا انسان کو بھول ویندہ ہے وقت سا کو یاد نہیں رہا کہ اماں بابے دا مقام کیا ہے قرآن یہ بیان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قرآن پاک نے والدین نال اس نے سلوک دے بارے حکم فرمائے تہجد دا ویلا اماں دعا پہ منگ دیئے آج فرما اماں کلو تہجد دے ویلے دعا مائی منگا خود بھی دعا منگ تہجد دا ویلا تہجد دا ویلا ہوندے
رات دن دے اللہ نے 24 گھنٹے بنائے ہر ویلے فرمایا رب دی رحمت دعا رحمت ندا کر دیے کوئی ہے منگن والا لیکن رات دن دے اللہ 24 گھنٹے جو بنائے آگے پیچھے بندہ منگدا رہندا ہے لیکن بڑے ویلے اللہ دی رحمت ندا کر دیے کوئی ہے منگن والا منگنا ایندا کم عطا کرنا بے نیاز دا کم ہے لیکن میاں صاحب فرمایا دیوان کا منگن کار سواری پاوے خیر نہ منگدیاں تائیں اج کوئی بھی نہ جاوے خالی دعا دی محفل تہجد ویلی بھی دعا مانگ حدیث پاک پڑھدا میرے کریم نبی فرمایا افطاری دا ویلا ہوندے روزے دار دن دا روزہ رکھدا ہے کھاندا نہیں تے پیندا نہیں گلا نہیں کردا چغل خوری نہیں کردا بہتان نہیں کردا کسے نال گھٹ ود نہیں ہلیندا فرمایا افطاری دا ویلا ہوندے فرمایا بالکل افطاری دا وقت قریب ہوندا ہے کریم نبی فرمایا او دعا جڑی منگے اللہ رد نہیں کردا قبول کردا ہے جڑی دعا منگے فرمایا روزے دار واسطے دو خوشیاں حدیث پاک کو سامنے رکھی بیٹھا لیکن توجہ کرائے میرے کریم نبی فرمائے روزے دار واسطے دو خوشیاں ایک جڑی خوشی ہے افطاری دے ویلے جڑی دعا منگے اللہ رد نہیں کردا قبول کردا ہے دوجی خوشی ہے روزے دار کو اللہ ہر رات میں نمازی کو جنت ریسی عبادت گزار کو جنت ریسی تلاوت والے کو جنت ریسی صدقے والے کو جنت ریسی روزے دار کو رب جنت ریسی جنت اپنا دیدار ہی کرویسی حدیث پاک لفظ رب جنت ریسی جنت رب اپنا دیدار بھی کرویسی اللہ اکبر کبیرہ درود شریف پڑھو اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک سبحان اللہ کریم نبی امام الانبیاء تاجدار انبیاء سنین پاک دا نانا تو ہڑے تے میرے پاک نبی علیہ السلام دا فرمانے سرکار فرمایا جڑے تہجد دا ویلا ہوندے نور حضور دا ویلا ہوندے وڈے ویلے دا ویلا ہوندے اولے جاگیا کر ہی واسطے پہلے امتا دے اندر سہری کوئی نہ آئی جتنے نبی ہیں روزے تے ہن لیکن سہری کوئی نہ ہوندی آئی میرے کریم نبی نے اعلان فرمایا تسحروا فإن السحور برکتون سہری کھادی کرو سہری دے اندر برکت ہوندی ہے سہری کھادی کر اچھا بعض بندے آدھن سے میری بڑی طبیعت خراب ہے میرے کو روزہ نہیں رکھی دا چلو سہری سنت عمل دا کر گی نا فرض میرے کو نہیں رکھی دا بھائی تیرے کو طاقت تے جرات سارا کچھ ہے کہ میں بیماری کہنے کچھ کہنے جان کھاون پیون بیمار ہوگے جنہا کھاون پیون چھوٹ ونجے وہ بیمار ہے جنہا کھاون پیون چنگا ہے صبح چنگا کھاوے شام کو چنگا کھاوے لیکن فرمایا او والا کہ اپنے آپ کو بیمار جڑا ہوئے سکھا تے آکھے میں ہاں دکھا میں کوئی گال کر گیا یار آکھے میں یہاں دکھا اللہ دی بارگاہ چ نا شکریہ نا میرے کریم نبی فرمایا سہری کھا سہری دے اندر برکت ہوندی ہے اخیری ٹائم ہوئے جی میں فرمایا جگاون والے جگہ دین روزے دارو اللہ نبی دے پیارو جنت دے حقدارو سہری کھا گنو جی آکھن بند کرو سویلے بند کر لے کریم نبی دے دربار ایک صحابی آئے عرض کی تھی آقا توجہ بھی حدیث پہ پڑھتا آقا میں مزدور آدمیاں تھکایا ہونا نیندر دیر نال کھل دیئے تے ساری دا ٹائم ختم ہوئے دے آقا سوچ لاتیا کھڑوں دے میں کوئی اجازت لے ہوا اپنے خصوصی کوٹے وچو نبی سید دربار صحابی پیالے خصوصی کوٹے وچو آقا میں کوئی اجازت لے ہوا میرے کریم نبی فرمایا اللہ دے آکھے ساری دے وقت کرو پیچھے جائز نہیں لیکن میں بھی اللہ دا یارا وانج تو میرے کھڑے اجازت میں پیا مگنے جڑ ویلے نیندر کھلے فرمائے سہری کھا گنے میں محمد کو اللہ اختیار عطا فرمائے تیرا روزہ ہو بڑے حوالے لیکن ٹائم نہیں سہری کھا جڑا بندہ سہری کھا دے سہری کھاون دا طریقہ کیا ہے
یہ حکم ہے بزرگان دین دا پہلے وضو کر تہجد دی نماز ادا کر تہجد نماز ادا کر کے وال ساری دے لقمے کھا حدیث پاک دے لفظ میرے کریم نبی فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی المتسحرین بے شک اللہ دے فرشتے ساری کھاون والے اس تے رحمتاں بھیجے نے اللہ ہی رحمتاں بھیجے دے اللہ دے فرشتے رحمتاں بھیجے نے جڑے بندے سحری کرے نے جڑے بندے سحری کرے نے سحری دے ٹائم ہی دعا قبول ہے افطاری دے ٹائم ہی دعا قبول ہے فرمایا سحری ویلے مانگ تے افطاری ویلے مانگ اون دے جنت دے دروازے کھلے رب دی رحمت دے دروازے کھلے اون دی عطا دے دروازے کھلے اللہ دی جنت ہی وسیع اللہ دی عطا ہی وسیع اللہ دی رحمت ہی وسیع آخر دن حدیث پاک پڑھدا مختصر کر کے میرے کریم نبی فرمایا چار بندے ایسے ہیں ہر کوئی جنت مانگ دے توجہ نہیں ٹاونی میرے نبی فرمایا ہر کوئی جنت مانگ دے چار بندے ایسے جنہاں دی طلبگار جنت ہے میرے آقا وہ کہڑے میرے نبی فرمایا تعلیم قرآن پہلا شخص ہو جڑا قرآن دی تلاوت زیادہ کرے جنت ہی دی بھی طلبگار ہے وحافظ اللسان جڑا زبان دی حفاظت کرے جنت ہی دی بھی طلبگار ہے ومطعم الجیعان جڑا یتیماں نال ہمدردی کرے اے رمضان شریف دا مہینہ آخر دے اندر عید آنی پئی ہے لیکن میرے بھائیوں بزرگوں دوستوں فرمایا قریب رشتہ داراں اندر برادری اندر وسیب اندر کوئی یتیم نظر آوے جویں اپنے بالا دے کپڑے گھنسے اپنے بالا دی جتی گھنسے یتیم نالی میں ہمدردی کر میرے کریم نبی فرمایا توجہ میرے والے پاسے میرے کریم نبی فرمایا جڑا یتیم نال ہمدردی کرے جنت میرے نال ایویں اوسی جویں ڈونگ لیا جنت نبی دے قرب وچ راونا چاہنے یتیم نال ہمدردی کر فرمایا تیجا بندہ ہو جدی طلبگار جنت ہے فرمایا جنت جیسی چوتھا شخص ہو والصائم فی شہر رمضان جڑا ماہ رمضان دے روزے رکھے اللہ جنت ہی دے سی جنت وچ اپنا دیدار بھی کروے سی